خلاصہ پانی نال مثال دے کے رب بیان فرماندا ہے کدی کدی اینج ہی ہوندا ہے جڑی باطل شائع ہوے نا بے فائدہ شائع ہوے نا دھوکے والی شائع ہوے نا کدی کدی او دا پلہ بھاری ہوندا ہے تے جڑا اصل خالص تے جوہر ہوے نا اصل چیز فائدے والی ہوے کدی کدی او دب جاندی ہے پلہ کدی کدی جڑا ہے نا او ککھا کانے دا جڑا ہے نا او اوتے ہوندا ہے تے جڑی اصل چیز ہوندی ہے او دا پلہ جڑا ہے نا او نیوا ہوندا ہے تو ظاہری اعتبار دے نال اگر ویکھیا جاوے تے اے باطل اے ناحق اے عبث اے نکھٹو جڑی چیز ہے اے کدی کدی اصل چیز اصل جوہر دے اوتے اے سوار ہوئی ودی ہوندی ہے او دبے ہوئے ہوندا ہے او مغلوب ہوندا ہے تے اے غالب ہوئی ودی ہوندی ہے تو اس واسطے دھوکھا نہ کھا جاوے کہ اے جو ہن اے اوتے ودی ہے سوار ہوئی ودی ہے اور حق جڑا ہے او مغلوب ہویا ودا ہے پانی تلے ہویا ودا ہے لہذا پانی جڑا ہے او دے نالوں جڑا مقام ہے او اس جگ دا اس بلبلے دا میل کچیل دا زیادہ ہے نہ فرمایا اے وقت ہی ہوندی ہے اصل باقی او ہی رہندی ہے جڑی لوگاں دا فائدہ کرن والی چیز ہوندی ہے تا اسے چیز دا نا جڑا ہے او پانی ہے تو لہذا انسان اگر کدی کدی اے غالب آ جاوے نا کفر اگر بے ایمانی انسان اے توانو کافی یہ چیزاں دا چانن ہو سی بعض اوقات ہی ہوندا ہے بندہ سچا ہی ہوے نا او بیچارہ مغلوب ہویا ودا ہوندا ہے او پریشان ہویا ودا ہوندا ہے تے جڑا دو نمبر ہے عبث ہے فضول ہے بیکار ہے جھوٹا ہے او دا پلہ موڑ بھی اتے ہو سی تو ظاہری اعتبار دے نال ویکھیا جاوے تو قرآن مجید فرقان حمید فرماندا ہے پریشان ہون دی لوڑ کائی نہیں اے کدی کدی اینج ہوندا ہے کہ ذرہ برابر جڑا ہے نا اے جڑی خس و خاشاک ہے یا اے جھگ ہے اے پانی دے اوتے غالب آ جاندی ہے لیکن اصل مڑ بھی جڑا ہے نا او پانی ہوندا ہے تو لہذا وقتی طور تے اگر کوئی پریشانی آ جاوے تو بندے نو دے کولو پریشان نہیں ہونا چاہیے تو ہن آنے ذرا کربلا دے مقام دے اندر نقصان سب تو زیادہ کیدا ہویا ہے تو سیدہ دا ہویا ہے اہل بیت اطہار دا ہویا ہے سب تو زیادہ نقصان جڑا ظاہری اعتبار دے نال ہویا ہے کیدا ہویا ہے اور غالب ظاہری اعتبار دے نال کون ہے وہ یزیدی لشکر ہے جڑا 20 یا 22 ہزار دی تعداد ہے اور نقصان بظاہر کیدا ہویا ہے مغلوب بظاہر جڑے نا او کون ہوئے او سیدنا امام علی مقام اور آپ دے رفقا ہوئے لیکن قرآن فرماندا ہے اما ما ينفع الناس فيمكث في الارض كذلك يضرب الله الامثال اے یاد رکھیں کہ یہ چیزاں وقتی ہوندیاں اصل دے وچ چیز اوہ باقی رہندی ہے جڑی لوگاں دا فائدہ کردی ہے تو جس نے اسلام دی بقا کیتی ہے اسلام دا دفاع کیتا ہے فرمایا او موڑ بھی باقی ہے بھاویں او جت کے بھی جڑا ہے نا اج یزید دا نام لین والا موڑ بھی موجود کوئی نہیں اگر اج بھی کوئی نام لین والا ہے تو مولا حسین رضی اللہ تعالی عنہ دا لین والا موجود ہے کیوں کہ اے اما ما ينفع الناس جڑی چیز فائدے والی ہوندی ہے وہ مڑ بھی اصل رہندی ہے باقی رہندی ہے اور اگر اس حوالے دے نال ویکھیا جاوے تو نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی اما ما ينفع الناس جڑی فائدے والی چیز ہوے نا ہمیشہ باقی رہندی ہے تو فرمایا نہ یزید کا وہ ستم رہا نہ زیاد کی وہ جفا رہی جو رہا تو نام حسین جسے زندہ رکھتی ہے ہر کربلا مولانا ظفر علی خان مطلب ہے آج تو کم و بیش 1400 سال دے وچوں 60-61 کٹ دے ہو اگر تو اتنا عرصہ جڑا گزرن دے باوجود بھی آج یزید دا نام لین والا کوئی نہیں اور اگر لین والا بھی ہے نا تو او لین والا نفرت اور کراہت دی وجہ دے نال لین والا ہے وگرنہ محبت دے نال پیار دے نال عقیدت دے نال اور کردار دے حوالے نال سیرت دے حوالے دے نال اگر ينفع الناس فيمكث في الارض تو حضرت مولا حسین آپ دا کردار ہے آپ دی سیرت ہے کہ کربلا دے مقام دے اندر بظاہر سید الشہداء امام علی مقام اور آپ دے رفقا دے اتے او بظاہر جگ آ گئی آئی بظاہر خس و خاشاک آ گئے ہیں بظاہر جڑا ہے نا انہاں دا پلہ بھاری آئے لیکن فرمایا فیذهب جفا او ختم ہو گئے نیست و نابود ہو گئے آج بھی اگر کسی دا پرچم لہراندا پیا تو فرمایا او مولا حسین تو فرمایا مٹی میں مل گئے ہیں ارادے یزید کے لہرا رہا ہے آج بھی پرچم حسین کا تو میرا بھائی ایک قرآن فرماندا ہے جڑی چیز فائدے والی ہوئے نا وقتی طور پہ اگر وہ دب بھی جاوے وقتی طور پہ اگر وہ مغلوب ہو بھی جاوے تو فرمایا مڑ بھی پلہ او دا جڑا نا نیوا نہیں رہتا پلہ ہمیشہ اس دا اچھا تے بھاری رہتا اور اگر نہیں اعتبار آندا تے آپ انا اعطینا کل کوثر
فصلی لربک وانحر ان شانئک هو الابتر۔ آپ اٹھاؤ، کل تفاسیر دے اندر موجود ہے۔ امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ، روح البیان، دور منصور، امام چلا، کوئی بھی آپ تفسیر اٹھا کے دیکھو، جدو آقا کریم صلی اللہ علیہ وسلم دے صاحب زادیاں دا کسے مقام تے حضرت قاسم عبداللہ دا، دوسرے مقام تے دوسرے صاحب زادیاں دا، یا بعض روایات دے اندر دونوں صاحب زادیاں دا کہ ایک دا مکہ پاک ایک دا مدینہ پاک دے اندر وصال ہویا نا، تے آس بن وائل سامیات ہے کہ ویک لو جی ہن انہاں دے نسل ختم ہو گئی ہے، لہذا انہاں دا ہن کسے نا ہی جڑا ہے نا او نہیں لینا، انہاں دا تو ہن نا جڑا نا او لین والا ہن ہے ہی کوئی نہ، لہذا جدو انہاں دا نا لین والا کوئی نہیں نا، ہن انہاں دی اے جڑی ہے نا، اے تحریک، اے تبلیغ، اے مشن، اے توحید، اے رسالت، اے آقام خدا بندی، اے سلسلہ جڑا ہے نا آپ دے جدو وصال ہو سی، آپ اس دنیا تو تشریف لے جاسے نا، اس تو بعد یہ بالکل ختم شد ہو جاسی، لہذا چونکہ آپ دی نسل کوئی نہیں، آپ دی اولاد جڑی ہے نا وہ باقی نہیں رہی، زندہ نہیں رہی، لہذا انہاں دی جڑا ہے نا اور بعد دے اندر اے مشن، اے تحریک، اے آپ دا جڑا کم ہے اے ختم ہو جاسی۔ اس مقام تے جدو انہوں نے اے آپ نو تانا دیتا تو اللہ تبارک و تعالیٰ دی ذات فرمان دی ہے ان شانئک هو الابتر، محبوب تسی فکر کیوں کر دے پئے ہو، جیڑے تواڈے بدخائن نشان انہاں دا مٹ جانا ہے، تواڈا نشان تا قیامت زندہ۔ اور آپ اٹھاؤ تفاسیر دے اندر امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ فرمان دین، آپ فرمان دین کہ تسی القول الثالث دے اندر آپ فرمان دین فانظر کم قتل من آل البیت ثم العالم ممتلئ منہم، فرمایا کہ ہن ذرا نظر تے مارنا کہ آل بیت اطہار دے گھرانے دے کتنے افراد ہیں جنہاں نو شہید کیتا گیا ہے، لیکن آج بھی اگر دنیا بھری ہوئی ہے تو حسن حسینی انہاں سیدہ دے نال بھری ہوئی ہے، یزید دا نام لین والا آج جڑا ہے دنیا تے موجود ہی کوئی نہیں ہے۔ تو فرمایا وَكَذَلِكَ يَضْرِبُ اللَّهُ الْحَقَّ وَالْبَاطِلَ، اللہ تبارک و تعالیٰ اس طرح مثالاں بیان فرماندا ہے حق دیاں اور باطل دیاں، لیکن جیڑا خس و خاشاک ہوندا ہے، میل کچیل ہوندا ہے اور اے پانی دے بلبلے اور جگ دی شکل وچ ہوندی ہے، فرمایا فَيَذْهَبُ جُفَاءِ ختم ہو جاندی ہے، باقی اگر کوئی چیز راندی ہے تو فرمایا او باقی راندی ہے، نہ اسے دا باقی راندا ہے، فرمایا جیڑا کوئی چنگا کر جاندا ہے، جیڑا کوئی لوگاں دا فائدہ سوچ کے